باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مسلمین، آج 11 ذیقعدہ امام حضرت رضا علیہ السلام دی ولادت با سعادت دا روز سارے کو مبارک ہوئے، اور نال امام علیہ السلام دی ولادت با سعادت دے روز بندہ حقیر تو کو متوجہ کرنا چاہتا ہے اج بالا نال زیادہ پیار کرائے، گھراں چ لذیذ کھانے پکائے، اپنے گھراں دے وچ عبادات دا زیادہ اہتمام کرائے، کیونکہ تواڈے بچے سوال کرے سن اپنے والدین تے، اپنے رشتہ داراں تے اج کیا وجہ ہے جو گھر سجا ہوئے، گھر دے وچ زیادہ لذیذ کھانے، اج زیادہ گھر دے وچ اللہ دی عبادت ہو رہی ہے، تا اپنی اولاد کو دسائے جو آج تہاڈا تے ساڈا 8واں امام رضا علیہ السلام دنیا تے ہیں تے انہاں دی ولادت با سعادت دا روز ہے، تاکہ انہاں بچیاں کو پتہ لگ ونجے جدہ ہی سارے امام دی ولادت با سعادت دا روز ہوئے ان دی عبادت زیادہ کرنی چاہیے، کیونکہ یہ شکر خدا ہے، اور زیادہ لذیذ کھانے پکانے چاہیے تاکہ بچیاں نال زیادہ پیار کرنا چاہیے۔ تو برادران ایمانی یاد رکھے مولا دے والد گرامی دا نام امام حضرت موسیٰ کاظم علیہ السلام، اور والدہ دا نام حضرت نجمہ خاتون سلام اللہ علیہا، جڑی نہایت ایماندار، عقل مند اور عبادت وچ خود اپنی آپ مثال ہیں۔ بہت بڑا نجمہ خاتون سلام اللہ علیہا کو ایک ممتاز مقام حاصل ہے۔ برادران ایمانی مسلمین، جلے امام رضا علیہ السلام دی ولادت با سعادت ہو چکی ہے، ہن تیرے میرے 7ویں امام موسیٰ کاظم علیہ السلام تشریف لے آئیں، اپنے بیٹے کو ہتھاں تے اٹھائے، ہتھاں تے اٹھاون تو بعد اپنے بیٹے کو آذان و اقامت سنائیے، اور ان دے بعد فوراً عقیقے دا اہتمام فرمائے۔ سلام دی والدہ ماجدہ نجمہ خاتون فرمینین، جلے میرے بیٹے دی ولادت با سعادت ہو گئی ہے، میں نے ڈٹھا ہے کہ میرے بیٹے نے اپنے دعائیں ہاتھ دیاں ہتھیلیاں کو زمین تے رکھے، اپنے چہرے کو آسمان دی طرح بلند کیتا ہے، انج پتہ لگدا ہا جو میرا بیٹا اپنے رب دے نال راز و نیاز دی گفتگو کر رہی ہے۔ تو برادران ایمانی، امام علیہ السلام بعظمت مقام رکھ دن، کہ جو امام حجت خدائن منصوص من اللہ، تو اس واسطے اپنے دور دوی رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماویں اپنے اصحاب کو کہ تھوڑے عرصے تو بعد خوراسان دے وچ ایک میرے وجود دا ٹکڑا دفن ہو سی، اللہ دی مخلوق دے وچ صاحب ایمان جیڑا اپنے گھراں کو چھوڑ کے رہیں سفر کرے سی اس نیت نال کہ او میرے بچڑے میرے وجود دے حصے دی ون کے زیارت کرے سی، اللہ اون زیارت دی وجہ تو انہاں دے گناہ معاف کر رہے سی، انہاں دے جنت واجب کر رہے سی، اور انہاں دے وجوداں تے آتش جہنم کو حرام قرار دے سی۔ والحمدللہ رب العالمین۔